بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال چال نیں؟ ٹھیک ٹھاک نیں؟ تے میں وی ٹھیک ٹھاک ہوں، شکر الحمدللہ۔ تے میں جی اج آلو بنائے نیں تھوڑے جیہے گریوی والے، تے میں کہیا چلو تہاڈے نال شیئر کر دواں۔ پہلے تاں میں بنا نہیں سکی، موبائل میرا گھر نہیں سی، ٹھیک ہے۔ جداں ہی موبائل آیا تے میں کہیا چلو نال شیئر کر ہی دیاں۔ ایہہ دیکھ لو ماشاءاللہ کتنے پیارے پیارے آلو نیں۔ مرچاں جیہڑیاں میں ثابت پائیاں نیں۔ دیکھو آلو میرے ہو چکیا سالن گریوی والا، ٹھیک ہے۔ ہن آپاں ایہدے پاواں گے مصالحے، ٹھیک ہے۔ ایہہ جی ہے اپنا دھنیا پسیا ہویا ادھا چمچ، ٹھیک ہے۔ ہن آپاں پاواں گے زیرہ۔ زیرہ تاں آلوآں دی جان ہے نا۔ ایہہ جی جا رہیا اپنا زیرہ، ٹھیک ہے۔ چائنیز جیہڑا ہے نا، چائنیز، اوہ تاں آلوآں دے بس، آلوآں دی جان توں وی جیہڑا نا، بس سمجھو آلو۔ ایہہ جا رہیا جی اپنا چائنیز مصالحہ، ایہہ وی جی آلوآں دی جان ہے، ٹھیک ہے۔ اچھا جی، ہن آپاں پاواں گے اک ہور چیز، میرے نال نال ہی رہنا وا تسی، بھجنا نہیں کتے وی، ٹھیک ہے۔ ہن آپاں جی پاواں گے گرین سامان اپنا۔ ایہہ جی، ایہہ جیہڑی ہری مرچ ہے، ایہہ تاں آلوآں دی بیسٹ جان ہے نا، آلوآں دی جان ہے، ٹھیک ہے۔ ایہہ جی اپنی جا رہی گرین مرچی، ٹھیک ہے۔ تے جیہڑا ہے ہرا دھنیا، بس ایہدی تاں کیا ہی کمال ہے نا۔ بس ایہہ نہ ہووے تاں سالن جیہڑا بالکل کسے کم دا سالن نہیں گا۔ ایہہ جدوں آپاں گرین پانے آں نا دھنیا، تے مزہ تاں چٹکارے دار تاں فیر آندا ہے، خوشبوآں یمی یمی آندا ہے سالن اپنا، ٹھیک ہے۔ ہن آپاں پا دینے آں جی مصالحہ، ٹھیک ہے، ہرا دھنیا۔ تھوڑا جیہا آپاں ہرا دھنیا رکھاں گے، جدوں آپاں ایہنوں کراں گے ڈش آؤٹ، ٹھیک ہے، تے اوہدے واسطے فیر آپاں اتے مصالحہ اوہدے وی لاواں گے، ٹھیک ہے۔ ہن آپاں ایہنوں کردے آں ڈش آؤٹ۔ تسی ایتھے دیکھدے رہو سالن نوں، تے میں دوا دوا نال ڈونگا چک لواں، ٹھیک ہے۔ ڈونگا چکاں تے چمچہ چکاں، ایہہ تاں میں لیا لکڑی والا چمچہ، ٹھیک ہے۔ ہن میں چکنی ڈونگا تے لکڑی والا چمچہ، ٹھیک ہے۔ بس تسی ایتھے ہی رہنا وا، تسی جانا نہیں کتے۔ اچھا، آ جا ڈونگا، ڈونگا جی آ رہیا وا، تے نال چھوٹا جی چمچہ جیہا وی آ رہیا جی۔ ڈونگا جی تے چمچہ جی دونوں آ رہے نیں، ٹھیک ہے۔ آہ مرچ پتہ نہیں کداں بچ گئی ہے اک۔ چلو، ایدھر دکھا۔ اوہ آپاں ایہدے وچ کٹ لینے آں۔ مرچی، کیا یمی مرچاں نیں۔ مینوں بہت پسند ہے ہری مرچ۔ جنہوں جنہوں ہری مرچ پسند ہے، اوہ مینوں کمنٹس چ دسنا کیہنوں کیہنوں پسند ہے۔ کرنا وا بئی مینوں وی ہری مرچی پسند ہے۔ ایہہ جی آ گیا اپنا نواں نکور، نواں نکور پونا، مطلب روٹیاں والا پونا۔ لو جی، سالن اپنا ہو چلیا ہن ڈش آؤٹ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، سالن دیکھ لو، یمی یمی سالن۔ ہری مرچ دیکھ لو، میں کس طرح، میں اتنی فین ہاں ہریاں مرچاں دی۔ دیکھو، ہری مرچ بہت پسند ہے مینوں۔ لو جی، سالن اپنا ماشاءاللہ جی گیا بن تے ڈش آؤٹ وی ہو چکیا وا۔ یمی یمی گریوی والے آلو بن کے ہو گئے نیں تیار۔ تے ویڈیو میری آ رہی ہے، ٹھیک ہے، لائک کرو، سبسکرائب کرو، دعاواں یاد رکھیو، ٹھیک ہے، اگے شیئر کرو۔ تہاڈی سپورٹ دی بہت ضرورت ہے مینوں۔ تے بہت شکریہ جیہڑے بھیناں بھائی مینوں سپورٹ کردے نیں۔ اوہ جی ایہہ میرا چینل نہیں، ایہہ سب بھیناں بھائیاں the channel ہے۔ سپورٹ، میں تاں صرف ویڈیو بنا کے تے تہاڈے حوالے کر دینی آں۔ تسی جانو تے ویڈیو جانے تے چینل جانے، تہاڈی سپورٹ دے نال نال ہے میرے جو وی میری محنت ہے، اوہنوں تسی رنگ لیاندے نیں۔ بہت شکریہ، thank you, اللہ حافظ۔ دعاواں یاد رکھیو۔ انشاءاللہ آپاں نئی ویڈیو دے ساتھ فیر حاضر ہوواں گے۔